شہیداں دا سردار آ گیا ہے آقا حسین نو ویکھیا تے مسکران لگ گیا یا محمد بخشا بات کری رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں آل نبی بہت سبحان اللہ آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ میرے دے محل اندر دی جان وہی نام لیا لکھ پاپ میرے دے محل اندر دی جان